الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن
الرحمن الرحيم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب پہلے پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت البقرہ پارے دے اور سورت دے 15ویں رکوع چوں ایک مبارک آیت تلاوت کیتی ہے۔ اللہ رب العالمین نے اس مبارک سورت نو امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ مطہرہ دے اندر نازل فرمایا ہے۔ اس مبارک آیت دے اندر اللہ رب العالمین نے جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا۔ اللہ رب العالمین نے اس کائنات دے اندر سب تو افضل شخصیات اپنے نبیاں دیاں او بھیجیاں نے، اور یہ اللہ تبارک و تعالیٰ دا ضابطہ اور قانون بھی ہے۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکہ وسلم نے ارشاد فرمایا، اللہ اپنے بندیاں دا امتحان لیندے نے انہاں دے ایمان دے مطابق۔ جویں کسے دا ایمان پختہ مضبوط ہے امتحان بھی اللہ اونا ہی سخت انہاں دے بھیج دیتے۔ ویسے اللہ کو یہ دعا کرنی چاہیے کہ اللہ ازمائشاں تو امتحانات تو اپنی رحمت نال بچا کے رکھے، محفوظ ہی رکھ لے۔ اور پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اشد البلاء الانبیاء،
اللہ دی پوری مخلوق دے وچوں سب تو جڑے اوکھے امتحان آتے نے وہ اللہ دے نبیاں دے اتے آتے ہیں کہ جو ایمان اللہ دے نبی دا امت دا ایمان نہیں ہو سکتا. بڑا ہی فرق رب نے رکھ دیتا ہے. اور ان امتحانات دے وچوں گزرن والے نبیاں جو سیدنا ابراہیم علیہ السلام بھی نے جنہ دی ساری زندگی امتحانات دے اندر ہی گزر گئی ہے. اللہ تعالی نے قرآن کریم دے اندر کئی جگہ دی اتے جناب ابراہیم علیہ السلام دا ذکر کیتا ہے. او دی وجہ کی کہ نبی علیہ السلام دا اور حضرت ابراہیم علیہ السلام دا بڑا ہی گہرا تعلق ہے. نبی علیہ السلام دا یہ فرمانا انا دعوت ابی ابراہیم کہ میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا دا نتیجہ دنیا تے آیا. اور پھر نبی علیہ السلام میں بھی فرمایا کرتے سن کہ حضرت ابراہیم علیہ السلام دی ملت ابراہیمی ہے، ساڈی ملت بھی ابراہیمی ہے. جو دین حضرت ابراہیم علیہ السلام دا سی اوہی دین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رب نے ملت ابراہیمی دا پاسبان بنا کے دنیا تے بھیجا. اور آپ نے فرمایا کہ حضرت ابراہیم علیہ السلام تے امتحان آئے، لیکن پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انا اشد البلاء من الانبیاء، سارے نبیوں تو ود کے امتحان اللہ نے اگر کسی انسان تے بھیجے نے تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے. حضرت ابراہیم علیہ السلام انہاں دا لقب جد الانبیاء، نبیاں دے دادے، نبیاں دے باپ. جن نبی اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دی اولاد چو بھیجے نے، کسے اور نبی دی اولاد چو رب العالمین نے انہیں نبی اس کائنات دے اندر نہیں پیدا فرمائے. ویسے تے سارے ہی آدم علیہ السلام دی اولاد چو نبی آئے نے، لیکن حضرت ابراہیم علیہ السلام تو بعد اس کائنات دے اندر جننے نبی آئے نے حضرت ابراہیم علیہ السلام تو لے کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک سارے دے سارے نبی جناب ابراہیم علیہ السلام دی اولاد دے وچوں رب العالمین نے پیدا فرمائے نے. اور دی وجہ کی دو بیٹے رب نے عطا فرمائے نے ابراہیم علیہ السلام نو. بڑے بیٹے جناب اسماعیل علیہ السلام، انہاں چو رب دی ذات نے صرف اور صرف آخری نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا. اور جناب اسحاق علیہ السلام چو عیسیٰ علیہ السلام تک جننے نبی آئے نے اے سارے دے سارے حضرت اسحاق علیہ السلام دی نسل چو میرے رب نے پیدا فرمائے نے. حضرت ابراہیم علیہ السلام جس ویلے دنیا دی اتے آئے نے اللہ نے پیدا فرمایا، تاریخ دس دیئے کہ پوری کائنات دے اتے 4 بندیاں نے حکومت کیتی ہے ساری دنیا دے اتے. انہاں چو 2 مسلمان نے اور 2 کافر نے. مسلمانہ دے وچوں جناب سلیمان علیہ السلام اور جناب سکندر ذوالقرنین انہوں نے مشرق تو مغرب تک شمال تو جنوب تک ساری دنیا تے حکومت کیتی ہے. اور کافران دے وچوں 4 کافر جنہوں نے دنیا تے حکومت کیتی ہے، اے 2 کافر نے ایک بخت نصر جن نے بیت المقدس دی بستی نو برباد کیتا، اور ایک انہاں دے وچوں اے ہوئی سی
نمرود جدا مقابلہ سیدنا ابراہیم علیہ السلام دی ذات نال ہویا ہے، اللہ دی ذات نے اس دور دے اندر پیدا کیتا ہے کہ جس ویلے پوری دنیا تے ایک بندے دی حکومت ہے، ہر جگہ تے او دا ظلم چل رہا ہے، ہر جگہ تے او دا نظام چل رہا ہے، اللہ دی ذات نے ایسے دور دے اندر اگر پیدا فرمایا ہے بڑے مضبوط ایمان تے عقیدے والے جناب ابراہیم علیہ السلام نو رب نے نبی بنا کے بھیج دیتا ہے۔ اور پھر رب دی تقسیم ہے نا، کیڑے گھر دے اندر رب نے بھیجیا ہے؟ رب العالمین نے قرآن دے اندر تذکرہ فرمایا کہ جناب ابراہیم علیہ السلام جدو دنیا تے نبی بن کے آئے، پورے دا پورا عراق بت پرستی دے اندر جڑے گھر دے اندر حضرت ابراہیم علیہ السلام پیدا ہو رہے نے، انہاں دا سکا باپ بت بنا کے فروخت کر رہا ہے، بتاں دی فیکٹری گھر دے اندر لگی ہے۔ اللہ دے خلیل اس گھر دے اندر پیدا ہوئے تے رب دی ذات نے اعلان کیتا ہے، اللہ فرماتے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ، ساڈی بھی رحمت انی ہوئی کہ اسا پیارے خلیل نو بچپنے دے اندر ہی سمجھ عطا فرما دیتی، بچپن دے اندر بڑی رشد و ہدایت عطا فرما دیتی۔ ویسے تے اللہ دے نبی ساری کائنات دے وچوں سب تو زیادہ عقل دے بادشاہ ہویا کردے نے، لیکن رب نے اپنے خلیل نو جڑی سمجھ دیتی ہے، جڑی دنائی عطا فرمائی ہے، جڑی سوچ بوجھ عطا فرمائی ہے، جنی حکمت عطا فرمائی، اللہ فرماتے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ، اسا اپنے خلیل نو نبوت تو پہلے ہی بڑی سمجھ بوجھ نال نواز دیتا ہے۔ وقت آیا رب العالمین نے نبوت عطا فرما دیتی، اللہ دی طرف حکم ہو گیا، اے میرے خلیل ہن تسی میرے دین دی تبلیغ کرو کہ نہیں اوکھا ویلا ہے۔ بادشاہ اپنی پوجا کروا رہا ہے، بادشاہ بت بنوا کے تقسیم کروا رہا ہے، جس شہر دے اندر، جس ملک دے اندر، جس گھر دے اندر رب دا خلیل آیا ہے اوتے تے بت پرستی ہے، بادشاہ ظلم تے تلیا ہویا ہے، ساری کائنات تے ایدا ہی ظلم دا نظام چل رہا ہے۔ اللہ دے خلیل جس ویلے رب العالمین نے نبوت دیتی ہے تے اپنے ابا جان اگے ایک دن بڑے ہی پیار محبت نال کول بیٹھ گئے نے تے کہن لگے ابا جی جدا تذکرہ رب دے قرآن نے کیتا ہے، آندے نے ابا جی میری ایک بات دی اتے غور کریا جے، انی اراکا وقومک فی ضلال مبین، ابا جی میں تانوں بھی ویکھنا تہاڈی قوم نو بھی ویکھنا کہ جنہ ایک رب نو چھڈ کے تے گمراہی تے جہنم والا رستہ اختیار کر لیا ہے، اے رستہ نیکی والا نہیں۔ ابا جی باپ نو کول بہ کے بڑے پیارے انداز دے نال اس بات دی دعوت دے رہے نے جدا تذکرہ رب العالمین نے قرآن کریم دے اندر سورہ مریم دے اندر رب العالمین نے تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیّا، اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان لوگاں دے سامنے مکے والیاں دے سامنے ذرا قرآن دے اندر میرے خلیل دا تذکرہ بھی کر دیو۔ اللہ دے نے صدیق النبیہ، میرے خلیل دی زندگی انی پاکیزہ ہے کہ میرے خلیل نے ساری زندگی کدے جھوٹ بولے ہی نہیں۔ صدیق نبی نے نبی تے ہوندا ہی سچا ہے، لیکن اللہ تعریفاں کر رہے نے کہ کان صدیق کا حضرت
ابراہیم علیہ السلام دے بارے رب فرما رہے نے انہو کان صدیقا نبیا، بڑے سچ بولن والے تے رب کیویں تذکرہ فرما رہے نے اللہ دن اذ قال علی ابی ہے یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ ابا جی مینوں ایک گل تے سمجھا دیو، عقل دے اندر تسی وڈے ہوو گے، تسی عمر دے اندر میرے کولوں وڈے ہو، سارا کچھ تجربہ تہاڈے کول موجود ہے، لیکن ابا جی انہاں دی عبادت کیوں کردے ہو جڑے تانوں ویکھدے بھی نہیں، تہاڈی بات نو سندے بھی نہیں تے تہاڈا کوئی کم بھی نہیں سوار دے انہاں دی عبادت کیوں کردے ہو؟ ایدا کوئی جواب نہیں سی کہ نہ تے کوئی بت ویخ دئی ہے، نہ کوئی بت بول دئی ہے، نہ کوئی بت کسے دا سوار ہی سکدا ہے۔ رب دے خلیل نے ابا جی دے سامنے بڑے پیار نال تے قرآن نے انہاں دے انداز دا تذکرہ کیتا ہے، آندے نے یا اباتی اے میرے پیارے ابا جان۔ کی دسیا اسلام نے کہ باپ میں کفر دی حالت دے اندر، لیکن او دا احترام تہاڈے اوتے فرض، باپ کسے بھی عقیدے دا ہے لیکن رب العالمین نے او دا احترام او دی عزت تہاڈے تے فرض کیتی ہے، بے ادبی دی اجازت نہیں دیتی۔ اللہ دا خلیل دیکھ رہا ہے کہ میرا باپ بتاں دی پوجا کردا ہے، خالی پوجا ہی نہیں کردا بت ویچدا بھی ہے، تے آندے نے یا آبا تے میرے پیارے ابا جان۔ قرآن نے کیسا انداز ذکر کیتا ہے، آندے نے یا آبا تے لما تعبد ما لا يسمع، ابا جی انہاں دی عبادت کیوں کردے ہو جڑے سندے بھی نہیں، جڑے ویکھدے بھی نہیں، ولا یغنی کا شیئا، جنہ اج تک تہاڈا کوئی کم بھی نہیں سواریا، انہاں دی عبادت کیوں کر رہے ہو؟ تے قرآن نے اگے ذکر کیتا ہے، اندر یا آباتے اے میرے پیارے ابا جان، انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا۔ آندے نے ابا جی خوش ہو جاؤ، ماپیاں نو بڑیاں خوشیاں ہوندیاں نے جس ویلے اولاداں کامیاب ہو جان، جس ویلے اولاداں اونچیاں عہدیاں تے پہنچ جان، رشتہ دار بھی خوش ہو جاندے، ماں باپ بھی خوش ہو جاندے، لیکن اج ایک ایسا بیٹا ہے جنوں رب نے نبوت دیتی ہے تے باپ نو مبارک بیٹا دے رہا تے باپ قبول ہی نہیں کر رہا۔ ایسے بھی تے ماں باپ نے جڑے ساری زندگی اولاداں دی کامیابی واسطے راتاں نو اٹھ اٹھ کے ہاتھ چکدے نے، تے اج او وی تے باپ ہے نا جدے بیٹے نو رب نے نبوت دا تاج پہنایا۔ آندے نے یا آبا تے میرے پیارے ابا جان، انی قد جاءنی من العلم، ابا جی اللہ نے العلم ایک ایسا خاص علم مینوں دتا ہے جڑا پوری زمین دے اوتے کسے کول بھی نہیں، تہاڈے کول بھی نہیں، کسے کول نہیں۔ ابا جی او علم کی ہے؟ او رب دی وحی والا علم ہے۔ یا آباد انی قد جاءنی من العلم ما لم یاتک، ابا جی تہاڈے کول بھی نہیں، نمرود کول بھی نہیں، دنیا دے کسے بندے کول بھی نہیں جیڑا علم رب نے مینوں دتا ہے۔ تہاڈے بیٹے نو رب نے نبی بنا دتا ہے تے کی کرنا ہے؟ آندے نے فتبعنی، اللہ مینوں نبی بنا دیتا ہے تے ابا جی فتبعنی میرے پیچھے پیچھے آ جاؤ، عہدے کا صراطا سویا، ابا جی میں تانوں جنت دے دروازے تے لے جاؤں گا، میرے پیچھے پیچھے آ جاؤ۔ کنے پیار نال دعوت دیتی جا رہی ہے،
تے رب دا قرآن ذکر کر رہا ہے اندنے یا آبت لا تعبد الشیطان، ابا جی شیطان دے پیچھے نہ لگوئے تے تہاڈا اصلی دشمن ہے۔ تے اندنے یا آبت انی اخاف ان یمسک عذاب من الرحمن، ابا جی جے تسی میرے طریقے تے نہ آئے تے مینوں خطرہ ہے تانوں رب دا عذاب گھیر لوے گا۔ چھڑ دیو انہاں عقیدیاں نو، آ جاؤ میرے والے رستے تے۔ میرے کو جڑا علم آیا وہ زمینی نہیں بلکہ آسمانی علم ہے، فتبعنی، تے میرے پیچھے پیچھے آ جاؤ۔ لا تعبد الشیطان، ابا جی شیطان دی عبادت نہ کرو۔ تے باپ نو بڑے پیار نال واض و نصیحت کیتی ہے، چاہیدا سی کہ باپ سر دے تے ہاتھ پھیردا ساتھ دیندا۔ تے رب دا قرآن پڑھ کے دیکھ لو باپ نے کیڑے لفظاں نال جواب دیتا ہے۔ اللہ فرماتے نے باپ جواب دے رہا ہے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیا۔ ایویں دے بھی تے باپ ہوندے نے نا جنہ دے دل دے اندر کوئی خوشی بھی نہیں آئی۔ باپ نو چاہیدا اینی خوشی اپناندا کہ پیچھے پیچھے آ جاندا کہ رب نے میرے بیٹے نو لوگاں دا ہادی رہنما نبی بنا دیتا ہے۔ اے نبوت ایک ایسا ہوتا ہے، اے رب جدے تے راضی ہوے اونوں رب عطا کردا ہے۔ ایک چلے کشی نال نہیں ملدی کہ اتنے سال تک بندہ نفلی روزے رکھے تے انہوں نبوت مل جائے، نہ اتنے سال تک بندہ فلانا کام کرے تے نبوت مل جائے، نہ اے نبوت وہبی چیز ہے، عطائی چیز ہے۔ رب العالمین دنیا دے وچوں سب تو زیادہ جدے دل نو صاف تے پاک ویکھدے نے انہوں اللہ تعالی نبی بنا دیتے ہیں۔ تے باپ نے جواب کی دیتا ہے، سکا باپ جواب دے رہا ہے قال اراغب انت عن آلہتی ابراہیم۔ ابراہیم ایک بھی نہیں کیا اراغب انت عن آلہتی، ابراہیم اے میرے سارے معبوداں کولوں منہ پھیر لے، ہن جیڑا ایک دروازے تے جھکن والا ہے اونوں کی ضرورت ہے 100 دروازے تے جا کے ترلے لے۔ اور دروازہ بھی ایسا ہے کہ جیڑے دروازے تو خیر ہی پینی ہے، جیڑا دروازہ کدے بند نہیں ہونا، اس دروازے تے رہن والا بندہ انہوں کی ضرورت ہے؟ جڑے سن دے بھی نہیں، جڑے ویکھ دے بھی نہیں، جڑے بول دے بھی نہیں، اور جڑے سو بھی جاندے نے جنہاں نو پتہ ہی نہیں کون آیا ہے، انہوں اوتے جان دی کادی ضرورت ہے جڑا ایک اس رب دے سامنے چکن والا ہے۔ سوچ لو نا کدی سارے ستے ہون، بیمار بندہ ہے، بیوی بچے بھی سو گئے، ماں باپ بھی ستے، بہنا پائی بھی سو گئے، لیکن اے مریض ہے، اے جاگ رہا ہے تے کنوں پکار رہا ہے۔ اللہ آندے نے بندیا ہن تے مینوں من لے پہچان لے، تیرے سکے ماں باپ بھی سو گئے، تیرے بہنا بھائی بھی سو گئے، تیری آل اولاد بھی سو گئی، تے آ جا میرا دروازہ تے ہن بھی کھل لئی، آ جا میرے کولوں ہن بھی سوال کر لے میں تینوں دے دیاں گا۔ ابراہیم علیہ السلام صرف وہ دروازے تے جھکن والے سن، تے باپ اندر اراغب انت عن آلہتی، ابراہیم میرے معبوداں تو منہ پھیر چکیا ہے، تے جا پھر گلاں دو ہی نے، جے میرے گھر دے اندر رہنا ہے تے پھر اس رب نو جنوں مننا ہے اونوں چھڈنا پوے گا، تے جے اونوں مننا ہے تے کہنے لگا سکا باب واہجرنی ملیا، پھر میرے گھر دے اندر تیرے واسطے کوئی جگہ نہیں۔
ویکھ لو ذرا، اج بڑے بڑے رشتے دار بھی جگہ دے دیں، لیکن ابراہیم علیہ السلام دے اتے اتنا سخت امتحان ہے کہ کوئی رشتے دار بھی انہاں دے نال نہیں. تائی تے سکے باپ نے بات کہی ہے، کہنے لگے وَاہْجُرْنِی مَلِیًّا، جے اے عقیدہ رکھنا ہے تے میرے گھر آن دی لوڑ کوئی نہیں. تے رب دے خلیل نے اگوں جواب کیسا دیتا ہے؟ اللہ دے قرآن نے تذکرہ کر دیتا ہے کہ ابا جی دے سامنے کہہ رہے نے، باپ نے تے سمجھا کہ کدھر جائے گا، تے آندے نے قَالَ سَلَامٌ عَلَيْكَ سَأَسْتَغْفِرُ لَكَ رَبِّي إِنَّهُ كَانَ بِي حَفِيًّا. ابا جی جے اے گل ہے تے سلام ہوے، میں جا رہا، میرا رب مالک ہے. اینا جدو رب تے پکا یقین ہو جائے نا بندے دا، اللہ نے ابراہیم علیہ السلام دا واقعہ دسیا، مومنو پکے ہو جاؤ. کی مشابہت اس امت نال، حضرت ابراہیم علیہ السلام دے باپ نے بھی گھروں کر دیتا. تے ویکھ لو جدو رب دے خلیل نو کرو کڈیا گیا، اندر سلام علیکا، پھر بھی باپ دا احترام کیتا. ابا جی پھر رب دے حوالے تے، لیکن کل لے وے جنی دیر تک مینوں موقع ملے گا ساستغفر لک ربی، میں تواڈے واسطے رب کولوں بخش دی دعا کر دئی رواں گا، تواڈی زندگی دے اندر دعا کردا رواں گا کہ تسی آ جاؤ اس عقیدے تے مکے والے بھی تے مکیوں کڈیا سی. تے ویکھ لو جویں رب نے اپنے خلیل نو رحمتاں نال نوازیا تے پاک پیغمبر علیہ السلام نو بھی مکے والے کڈیا، رب نے کنی عزت عطا فرما دیتی. کی سبق دیتا ہے رب نے؟ اللہ دے نے اب مشکلاں آن گیاں، نبیاں تے آئیاں نے، ولیاں تے آئیاں نے، لیکن ایک گل پکی رکھیا جے، میرا دروازہ کدے نہ چھڈیا جے. بیماریاں لمبیاں بھی ہو جان گیاں، لیکن میرے دروازے تو منہ نہ پھیریا جے. کائنات دے اندر کوئی شفا نہیں دے سکتا، کائنات دے اندر کوئی اولاد نہیں دے سکتا، کائنات دے اندر کوئی کسے دا رزق نہیں ودا سکتا، کائنات دے اندر کوئی کسے دی زندگی مالک دا، زندگی موت دا مالک نہیں. اے تے ساریاں چیزاں رب العالمین دے قبضے دے اندر نے. تائیں تے رب نے ذکر کیتا ہے کہ پیارے خلیل جدو باپ دے گھروں نکلے نے تے سیدھے ہن تے حوصلہ ہی بڑا بلند ہو گیا. رب دا خلیل کدھر چلا گیا؟ اللہ اندے نے علم تارا الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک. حضرت ابراہیم علیہ السلام ہن تے حوصلہ ہی بڑا بلند ہو گیا، سدھے نمرود دے کول چلے گئے تے کہنے لگے دسا تو رب کیویں میں؟ رب تے میرا سمانا والا ہی ہے. آندا کی دلیل ہے؟ حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے میرا رب تے او رب ہے جیڑا زندگی موت دا مالک ہے، میرا رب تے او ہے یحیی و یمیت، جیڑا ماردا بھی ہے زندہ بھی کردا ہے. تے نمرود آندا اے بھی کوئی کام ہے؟ اے تے میں بھی کر لینا. دو قیدی منگوائے، ایک قیدی جن نے آزاد ہونا سی کہنے لگا اینو سولی تے چڑھا دیتا جائے، تے جن نے تختہ دار تے لٹکنا سی، قتل ہونا سی، مرنا سی، انہوں کہنے لگا جا میں تینو آزاد کیتا. اندہ دیکھیا نا، انہیں مرنا سی میں نو زندگی دے دیتی ہے، انہیں زندہ رہنا سی میں نو مار دیتا ہے. اللہ نے جیڑی فہم و فراست نبیاں نو دیتی ہے کسے کو نہیں ہوندی. کہ رب دے خلیل سمجھ گئے اے ہے ہی کم عقل ہے. کہنے لگے چل پھر انجی سہی، میرا رب تے او رب ہے
جیڑا سورج نو مشرق والوں طلوع کر کے مغرب وال غروب کردا ہے، اگر تو رب فاتحہ من المغرب انج کر میرا رب تے مشرق والوں سورج چار دے تو مغرب والوں سورج طلوع کر کے وسا۔ ہن اکل ٹکانے آئی دی سوچدا ہن کی جواب دیا؟ اللہ دے نے فبہت الذی کفر، کافر لا جواب ہو گیا۔ ایمان والیو ایمان تے پکے ہو جاؤ، تواڈے ایمان تے توحید دی دلیل دا کسے کافر دے کول جواب ہے ہی کوئی نہیں، کسے بت پرست کول کوئی جواب نہیں، کسے گائے دے پجاری کول کوئی جواب نہیں، کسے درختاں دے پجاری کول کوئی جواب نہیں۔ جیڑا عقیدہ اللہ نے مسلمان نو توحید والا دیتا ہے، دنیا دی اتے دا کوئی توڑ نہیں اور کسے دے کول کوئی جواب نہیں۔ تے ہن کہن لگا انج کرو اس ابراہیم نو ختم ہی کر دیتا جائے، بلکہ بعد نے لکھے ایدے کول کوئی جواب نہیں آیا تے حضرت ابراہیم علیہ السلام مومن تے موحد نے رب نے اور عزت نال نواز دیتا ہے، اور توحید واسطے عقیدہ بیان کرنے واسطے حوصلے بلند ہو گئے تے اللہ دے خلیل نکلے نے تے جاندے یہ بات کہہ گئے اندرے تاللہ لاکیدن اصنامکم، مینو اللہ دی قسم ہے ایک دن آئے گا میں تواڈے سارے ہی بت بن چھڑنے نے، میں تے کلا ہی ہاں، نہ میرا باپ میرے نال، نہ کوئی رشتہ دار میرے نال۔ اللہ قرآن کی بھی تائیں تذکرہ کر دینے کہ میرا خلیل جدا لقب حنیف ہے، جدا کوئی بھی دنیا تے کوئی نہیں سی، میں کلہ ہی رب دا سا وہ میرا سی۔ کہنے لگے کوئی نہیں وگاڑ سکے، نہ باپ نے وگاڑیا نہ بادشاہ نے۔ یہ ہن میری گل یاد رکھیا جے، تاللہ لاکیدن اصنامکم، ایک دن آئے گا موقع، رب مینوں موقع دے گا، میں تواڈے جننے بت پلوان نے نہ سارے نوں ویکھ لاں گا، میری لت بن لین گے۔ اج بھی لوگاں چ کیتا ہے آ کئی بے وقوف قبراں دے اوتے درخت دی ٹہنی نہیں تروڑن دیندے تے چھاڑ دی حفاظت واسطے مجاور بایا کھول کے کو چھاڑ لا کے نہ لے جائے، ہجے بھی عقل نے کام نہیں کیتا۔ اور جیڑا بزرگ تواڈے قبر تے پائے اچھاڑ دی حفاظت نہیں کر سکدا، وہ تواڈی حفاظت کتھے کرے گا؟ بڑے گندے عقیدے مسلماناں چ آ چکے ہیں۔ اس واسطے اللہ دے خلیل دا تذکرہ اگلے جمعے انشاءاللہ آئے گا۔ کہنے لگے تواڈے بتاں نوں ویکھ لاں گا کنے کچھ ہو گئے نے۔ اللہ رب العالمین عقیدہ توحید دے اوتے قائم دائم رکھے، اللہ اے دے اوتے پکیا رکھے۔ اے ہوئی عقیدہ ایمان والے ہو جن نے دنیا دے اوتے عزت دینی ہے، اے ہوئی عقیدہ ہے جن نے موت دے ویلے عزت دینی ہے، اے ہوئی عقیدہ توحید دا عقیدہ ہے جن نے محشر دے میدان دے اندر ساتھ دینا ہے، اور اے ہوئی عقیدہ ہے جن نے جنت دے اندر رب دا دیدار نصیب کرانا ہے، اور اے ہوئی عقیدہ ہے جن نے جنت دے اندر نبی علیہ السلام دا ہمسایہ بنا دینا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔